اجے وی نکا کھلوتا۔ میرے شاگرد مینوں سبق صبح دتا، پتہ نہیں یاد ہے سکے نہیں، میں یاد ہی دیوا لواں ایتھے کول بلا کے۔ میں صرف اونوں اینا لکھیا بھئی آ جا، بس۔ لو جی، سارے جھگڑے جھگڑے مک گئے۔ ہاں جی۔ اوہدی وجہ تے ہن ایہہ ہے کہ میں تہاڈے کول دوواں سواݨی بندے کول، سمیرا عطا کول سوری منگنی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بہناں بھائیو، کی حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک تہانوں تندرستیاں دیوے۔ جے میرے بہناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے، جے بے اولاد انہاں نوں اولاد دیوے، جے بے گھر اللہ پاک انہاں نوں گھر دیوے۔ جے میرے بہناں بھائی پردیس وچ ہن، پاکستان وچ ہن، سب نوں اللہ پاک تندرستیاں لمیاں زندگیاں دیوے، ڈھیر ڈھیر خوشیاں دیوے۔ اللہ پاک سب دے کاروبار مال و جان وچ برکت پاوے، آمین۔ جی بسم اللہ، نواں ولاگ شروع کر دتا ہے میں اللہ نوں یاد کر کے، تہانوں سارے بہناں بھائیاں نوں یاد کر کے۔ بارش آئی ہے، بہت زیادہ بارش آئی ہے۔ اجے وی بدل جیہڑا نا، ویکھو، اوویں دا اوویں ودا چار چفیرے گھومدا۔ تے میں تے بارش دے وچ ہی، حالات میرا چیک کرو کہ بارش دے وچ ہی او what جی بناندی رہی ہاں کہ بارش دا پانی سارا برانڈے جاندا پیا سی۔ میں کہ جے اگر بارش دا پانی سارا برانڈے چ وگ گیا تے برانڈا جیہڑا نا ڈگ جانا ہے۔ تے دوسرے پاسے جیہڑا نا برانڈے دے، او اوتھے وی پرنالا لگا ہویا، او وی تھاں بالکل نیواں، او وی پانی سارا باہر باہر نکر جاندا رہیا۔ تے جیہڑا نا ہن او what جی بنائی، اک وار تے بارش رک گئی ہے تے اپنے وی کپڑے جیہڑے نا بھج بھج گئے ہن، بارش وسدی دے وچ ہی لگی رہی ہاں۔ ادھروں اتھوں جھڑدی رہی ہاں پانی، کیونکہ جیہڑا اندر بھرتی ہور بہت زیادہ پون والی ہے۔ تے جے اگر میں ایتھے نہ آندی، چلی ساں میں اپنے بہناں بھائیاں والے ناراض ہو کے علی دے پاپا نال، لیکن بچے رون لگ گئے نا کہ بھئی امی نہ تسی جاؤ۔ تے میں آکھیا چلو ٹھیک ہے۔ انہاں آکھیا امی اسی پرانے کپڑے پا لواں گے، تسی نہ سانوں چھڈ کے جاؤ۔ فیر میں نہیں گئی انہاں بچیاں دے پچھے، ورنہ میں ٹر جانا ہاں۔ میں آکھیا بھئی میرا ایتھے نے دل ہی نہیں کردا، کیونکہ جد عید والے دن وڈے دے ویرے نے بچے وچارے روندے رہن گے تے میرا دل تے بہت زیادہ دکھی ہونا ہے۔ چلو میری تے خیر صلا، بچے تے نہ وی اس طرح ناراض ہون۔ تے فیر میں آکھیا بھئی چلو میں نہیں جانی۔ جے اگر میں ٹر جاندی نا تے ایہہ بارش دا پانی اندر پیندا رہنا تے او دوسرا جیہڑا نا برانڈا وی تھلے ڈگ پینا۔ آ چیک کرو اندر پانی کنا آ گیا۔ ایہہ ویکھو کنا پانی تھلے گیا۔ آہ میں وٹ پائی ہے، میں کہیا چلو پانی کچھ تے جاوے۔ ایتھوں میں پہلاں پانی ڈکیا، ورنہ ایتھے پانی پہلاں نہیں ڈکیا گیا۔ فیر میں آہ زمین ساری اتھوں پٹ پٹ کے تے وٹ ساری بنائی ہے۔ جتھے ڈنگر ساڈے بجھن، اوتھے وی پانی کھلا، تھاں بالکل نیواں۔ تے ایہہ وی سارا تھاں اجے تک نیواں ہی ہے۔ تے اجے تقریباً 30 جیہڑا نا، 30، 35 ٹرالی جیہڑی نا، او اجے پینیاں۔ اس پاسے چیک کرو۔ کیونکہ ہن ایتھے اسی تاں ملڑ پاندے پئے آں بھئی چلو کچھ تاں اچا ہو ہی جاوے گا نا، جنا کو ڈنگراں دا ملڑ شلڑ ہوندا نا۔ فاطمہ نے آکھیا کہ ایتھے سٹی رکھو کہ تھوڑا جیہا تھاں اچا ہو جاوے، کہ اتوں بندہ مٹی شٹی پا دیندا ماڑی موٹی تے صحیح ہو جاندا۔ ایہہ وی میں مٹی پٹ کے، ایتھے لگا پرنالا، پرنالے دا پانی سارا ہی جاندا پیا تے میں مٹی پٹ کے تے وٹ جی بنا دتی، میں کہیا پانی ایہی نکل جاسی۔ تے جے اگر میں نہ آندی تے اتنا کسے کرنا ہی کوئی نہیں آہی۔ میں لگی رہی ہاں، بارش پیندی دے وچ ہی میں لگی رہی ہاں۔ میں آکھیا بھئی جیہڑا ایڈے وقت نال دیا ساڈی بہن نے، اینے وقت نال ساڈے واسطے گھلے سن پیسے، تے اگر ایندا نقصان ہو گیا تے فیر او ضائع جانا ہے۔ اللہ پاک دا شکر ہے کہ جیہڑا نا بارش نے روک دتی ہے، تے جیہڑا نا میں نہیں، اللہ کرے جے بارش نہ آوے، اللہ پاک میری گنجائش مینوں دے دتی نا، فیر اللہ نے چاہیا تے فیر میں برانڈے چ مٹی پا لواں گی، فیر میری ٹینشن جیہڑی او ختم ہو جاسی۔ باقی کوئی نہیں، دعائیں یاد ضرور رکھیا کرو۔ موسم اجے بہت زیادہ ہے تے سبزی ماشاءاللہ بارش پین نال سبزی بڑا سوہنا رنگ کر آئی ہے۔ چیک کرو کنی سوہنی آ گئی۔ ڈنگر وی میرے اجے برانڈے دے وچ ہی کھڑے نے۔ اگر او برانڈا نہ ہوندا تے شودے تے ترپال دے تھلے انہاں بھجدیاں رہنا۔ تے برانڈے دے وچ اجے کھڑے نے، پٹھے پُٹھے کوئی نہیں انہاں نے پائے۔ باہر ہی بہت زیادہ بارش ہوئی، انی کو بارش کھلی ہے نا، بازار بھرے پن بارش نال۔ آ جاؤ کیمرہ مین، چیک کرائی۔ بڑے وقتاں نال میں مٹی لائی ہے، ساری لگی گئی بارش نال، کھل کھل گئی۔ اپنی بہن دی میں لان لگی ساں اج مٹی وچ، پوڑی شوڑی لائی ہے، مکس کیتی تے بارش آ گئی، او اوتھے دی اوتھے ہی پئی ہے۔ لو جی، ساڈے لئی اچانک ہی جیہڑا نا پارسل آ گیا ہے تے تہانوں وچوں کڈھ کے چیک کرانے آں کہ اس پارسل دے وچ کی چیز ہے۔ بسم اللہ۔ او واؤ، واؤ، کیسی قسمت ہے۔ کارڈ آیا جی۔ چیک کرو۔ ایہہ جی ہے ATM card, ATM card ہے نالے، ہے نا؟ بینک اکاؤنٹ جو وی ہے، جس بینک توں جا کے لینے ہون نا اسی پیسے، اسی ایس کارڈ تے جا کے لے سکنے آں۔ ایہہ اسی آپ نواں بنوایا ہے۔ میرے بھیناں بھائی یکدم پریشان نہ ہو جاون کہ کنا کو پارسل انہاں دا آ گیا، کہ دوروں آ گیا سی پارسل۔ پارسل جے آئے۔ کوئی نہیں، اللہ کرسی ہولی ہولی پارسل وی آ جائے۔ ساڈے بھیناں بھائی ہن نا ساڈے نال، اللہ سوہنا انہاں نوں تندرستیاں دے، اللہ سوہنا انہاں نوں بہت زیادہ دے۔ ایہدے فاطمہ رانی جی لکڑاں ٹک رہی کنڈے۔ ادھر بچیاں دا کم چیک کرو، ایہہ نکیاں دا۔ ایہہ کی پئے کردے ہو؟ ہیں؟ عائشہ، کی کرنی ایں پئی؟ توں کی کردی پئی ایں؟ ایدے دس کھاں۔ توں کی کردی پئی؟ کھیڈدی پئی ایں؟ وے پتر، ایہہ سارے کپڑے ترکانے آ پئے۔ کیوں امن؟ ہیں؟ کوئی نہیں ترکاندے۔ باقی موسم جی بہت زیادہ ہی خراب ہے۔ چیک کرو، بدل وغیرہ کافی بنے۔ کوئی گل نہیں۔ ایہہ چیک کرو، اج جیہڑی نا سبزی وی چنگی دس رہی ہے، کیونکہ نا بارش پئی ہے نا، تے اتوں دھوپ دھوپ گئی، تے گرمی بہت زیادہ ہی رہی ہے 3-4 دن۔ تے اج تاں کافی موسم بہتر ہے۔ تے کل بلکہ میں ہن شہروں آیا ساں تھوڑی دیر پہلے ہی، تے اوتھے نا بارش راہ چ توڑ تیکر آندی آئی، تے کافی زیادہ یعنی نا ٹھنڈ لگدی سی۔ تے مثلاً راہ چ نا توڑ تقریباً سانوں ایتھوں نا 15 کلومیٹر بن جاندا، 13 توں 14، 15 اینا کو بن جاندا ہے۔ اک ایسٹیمیٹ ہی ہے۔ تے اینے چ نا بس ہو گئی سی، ٹھنڈی ہوا سی، سامنے بارش پیندی سی تے کافی زیادہ یعنی کہ نا سردی لگدی سی پئی۔ ہاں جی، تے حلیمہ ہن گندی ہے پئی آٹا۔ اج سارا دن روٹی بچیاں کوئی نہیں کھادی، نہ تسی کھادی۔ ہاں جی۔ ہاں، موسم خراب ہو گیا۔ شکر ہے کہ چلو من گئی ہے۔ ٹھیک ہے نا؟ ہاں، میں تہاڈی گل تاں نہیں سی مننی، میرے بچے رون لگ گئے سی۔ اچھا، میری نہیں توں مننی؟ نہیں۔ تے ادھر جی پک تہاڈی اگے بڑیاں من من کے تے سندے رہے آں، تے مندے رہے آں۔ ہن جیہڑا نا تہاڈی نہیں مننی، میرے بچے ہن۔ تے اللہ پاک میری کیوں نہیں تندرستی دے۔ نہیں، تہاڈی وی مناں گے کہ ساڈی کی جان ہے، تہاڈی منی ہے۔ ادھر کی پک رہیا؟ آلو؟ گوشت۔ اچھا، آلو گوشت۔ اگ بلدی تھلے کوئی نہیں، فاطمہ لگی ہے کنڈے ٹکن۔ جس تے بالن لیاندا نہیں کدوں۔ بالن کتھوں لیاؤں؟ دھپ نکلی آئی ہے، ہوا وی جیہڑی نا بہت زیادہ تیز چلن ڈئی۔ چیک۔ تے بدل جیہڑے نا اس پاسے ہے۔ لو جی، مسالہ ساڈا جیہڑا نا بھنن لگیا۔ وچ عائشہ واسطے دو ہور ہی پا رہے ہیں، کیونکہ بڑی شوق نال کھاندی ہے گوشت۔ آلو فاطمہ دھو کے لے آئی۔ لو جی، اج اسی بنان لگے آں آلو تے گوشت۔ بڑے دن ہو گئے سن تے بچے روز ہی آہندے سن جی سانوں نا سالن پکا دے گوشت دا، تے او اسی جیہڑا نا اج بنان لگے آں۔ عائشہ کی کرن لگی؟ عائشہ، مما نوں دے دے، ہتھ وڈھیندا ای۔ مما نوں دے دے۔ مما نوں دے دے، آئی ہو جا اچھی۔ چل ہتھ دھو کے آ، ہتھ دھو کے آ، چل مما نوں دے دے۔ ہاں جی، تے چیک کرو جی، بارش بہت زیادہ پئی ایتھے۔ تے بازار نیواں نا تے تھلے یعنی کہ پانی رک جاندا ہے۔ بہت زیادہ۔ تے کافی بارش ہوئی ہے۔ تے او مٹی وی میں رلائی سی، چلو لا لواں۔ اپنی بھین دی، او وچاری بیمار رہندی ہے، تے فیر اوہدے پتہ لگے گیا، میں چلو میں لوا دینی آں۔ فیر اک بھین بھائی چنگا ہووے نا، تے فیر اوہدے نال چنگیائی کرنی پیندی ہے۔ او پتہ نہیں کی کہندا۔ لو جی، سارے جھگڑے جھگڑے مک گئے۔ ہاں جی۔ اوہدی وجہ تے ہن ایہہ ہے کہ میں تہاڈے کول دوواں سواݨی بندے کول، سمیرا عطا کول سوری منگنی ہے۔ ٹھیک ہو گیا؟ منگ رہے جی۔ ہاں، تے کوئی میرے کول غلطی ہوئی تے مینوں معاف کر دینا۔ زندگی دا کوئی بھروسہ نہیں، اج ہے کل ہونا ہے کہ نہیں۔ تے میں ساریاں کول منگ لینا معافی۔ کسے کول ہے سہی معافی؟ کسے کول ہے سہی معافی؟ کسے کول ہے معافی؟ میری گل سنو، کسے کول ہے معافی؟ ہے کائے؟ میرے آپ کول کائے۔ ہاں۔ اللہ کول معافی منگنی۔ اللہ معاف کرے۔ اللہ معاف کرن والا ہے، ٹھیک ہے نا؟ ہن سارے نکے وڈے گھراں والے ویکھو کیڈے سوہنے لگدے۔ ہاں۔ ہیں؟ بہت سوہنے لگدے۔ سوہنے لگدے پئے۔ بہت سوہنے لگدے۔ ہن اک گل کراں؟ ہاں جی۔ آ دھی میرے کول ہے۔ ہاں جی۔ صحیح ہے نا؟ ہاں۔ ایویں سمجھدا۔ آ بندے ہتھاں سارے ویکھ لو، تے ہن نہ لڑائی لڑیا۔ اللہ معاف۔ ٹھیک ہے نا؟ پتہ ہی کی ہے؟ ہور دا تاں مینوں نہیں پتہ، لیکن آ چک والے سارے اکٹھے ہو۔ جی، او تاں ٹھیک ہے نا؟ ہن ویکھ لے، گل کوئی نہ، ایشو کیڈا بنیا۔ ٹھیک ہے نا؟ لوک ہے نا، نکی جی توں وڈی گل ودھا دیندے۔ کیمرہ بند کر دے۔ ہور گل نہیں، ایتھے اک تھوڑی گل ہوندی نا، تے لوکاں نے بڑی تھوڑی ودھا کے گل بنانی ہوندی۔ میں تینوں دسنا، ہن فنکشن جو ہے، اسی اک کر رہے ہاں، او ریکارڈنگ تاں کرنی کرنی آخر، کیونکہ پوری دنیا دے اُتے ساڈا ولاگنگ چینل جو چلدا پیا ہے۔ ولاگنگ دا مقصد ایہہ ہے بھئی دیہاڑی تسی کی روٹین کیتی، کی کم کیتا ہے، کیہڑا فنکشن ہے، او کس طرح مطلب اٹینڈ ہویا ہے، اوہدے وچ کی کجھ ہویا ہے، او لوک انتظار کر رہے ہوندے۔ او جو کجھ مڑ ہونا ہے، ریکارڈ تاں ہونا ہی ہونا ہے، ٹھیک ہے نا؟ تے لہٰذا انہاں ہن نفرتاں نوں چھڈ کے نا پیار محبت لے آؤ۔ جس طرح ہن بیٹھے ہو نا، ایویں دعا کرو کہ اللہ پاک سانوں ایویں یا اللہ، میرے بھائی احمد نوں جوڑے پتر دینے نیں تے اس توں بعد عطا محمد نوں ترے اکٹھے دینے نیں۔ پتر وی دیوے اللہ پاک، ساریاں نوں اللہ پاک۔ وڈے کی تینوں آکھیا؟ وڈے تینوں کی آکھیا؟ مینوں ایہہ تے بارا دس۔ یا اللہ، دھی دے، بد دعا آ۔ میری بد دعا نہ۔ او ویہلے۔ ہاں، ویہلا، توں ویہلا۔ ہاں، اسی سارے ہی ویہلے۔ اسی سارے ہی ویہلے۔ کم کار کوئی نہیں ہے۔ ویہلے، ایہہ ولاگنگ جیہڑا ہے نا، او ویہلیاں دا کم ہے۔ ولاگنگ ویہلے ہی کر۔ ایہہ چینل دا ناں ساریاں دا رکھ دینا، ویہلے بندے۔ نہیں، ویہلے لوک، جیویں ہے نا خان علی the channel, ویہلے لوک۔ ویہلے۔ ہاں، او تے او ویہلے۔ لو جی بھائی صاحب، شکر الحمدللہ، اللہ دا لکھ لکھ شکر ہے، انہاں دی آپس وچ صلح ہو گئی ہے۔ سانوں زیادہ وڈا مسئلہ ایہی فیس کرنا پوندا بھئی ہک جیہڑا گھر دا جی ناراض ہووے تے پورا فنکشن ہی سمجھو نا، او ڈیلے کرنا پے جاندا، ہک مثال کینسل کرنا پے جاندا۔ تے اللہ کرے تے انہاں دی ایویں صلح صفائی رہوے، خوش رضائی نال رہون۔ تاں باقی دنیا جدے لگی ودی ہے نا، ہن دنیا نال کسے دا کوئی انہاں دا اپنا فعل ہے، کوئی چنگا ماڑا، او اپنا انہاں دا فعل ہے، ٹھیک ہے؟ تسی اپنا ہک جیہڑی نا اپنا سدھے رہو۔ تسی لائن سدھی رکھو، ٹھیک ہے نا؟ دنیا جدے جاندی جاوے۔ اوئے، تیری لائن ہے؟ تیری لائن ہے؟ نہیں، لائن منٹ ہی خراب ہو گئی۔ نہیں، نہیں، ٹیوننگ کرا دیو۔ ٹیوننگ کروا کے نا، کی ناں ہے، مستری کول لائن سدھی کروا۔ ٹیوننگ انہاں دی ہونی چاہیدی ہے۔ میں دسنی آں۔ ہاں۔ اوندی لائن آئے بیٹھے، ایندی لائن آئے بیٹھے، تیری لائن۔ تے میری لائن دا پتہ ہی کوئی نہیں لگدا کس ٹائم او ملاقات۔ تینوں پتہ ہی کوئی نہیں۔ صحیح ہے نا؟ وجہ ایہہ ہے کہ ٹیوننگ ہمیشہ اوندی ہوندی ہے جیہڑا کم کار والے ہون۔ تے جیہڑے ویہلے، انہاں دی ٹیوننگ کیا ہے؟ ٹیوننگ انہاں دی ہوندی جیہڑے کم کار والے ہون۔ تے کم تے میں کرنا۔ ٹیوننگ ہون والی۔ جاون نہیں دینا۔ جاون۔ میری ٹیوننگ ہر ٹائم ہی رہندی۔ او تاں مطلب ہے کہ نا ٹھیک ٹھاک۔ انہاں نے ایہہ آکھیا کہ میری ہوندی ہے، توں تاں نہیں آکھیا کہ میری نہیں ہوندی۔ انہاں دی ٹیوننگ ہونی چاہیدی ہے، جیہڑے کھلوتے رہن انہاں دی ٹیوننگ دی لوڑ ہی کوئی نہیں۔ ہاں، آپاں نا اک پنجابی بیٹھک بنانے آں۔ اسی سارے ویوراں تے چھڈنے آں، اسی پنجابی بیٹھک بنانے آں، ٹھیک ہے نا؟ جیویں ہن ہسن کھیڈن چلدی پئی ہے، ایہی کجھ لوک ویکھنا چاہندے نیں، پیار محبت لوک ویکھنا چاہندے نیں، ٹھیک ہے نا؟ تے لہٰذا کوشش کرو کہ کوئی نہ، ایدوں سنو نا، ایں کڈھ دیو، کوئی وی تہانوں کسے دے بارے آکھے نا کہ او فلاں گل کر رہیا، فلاں، ٹھیک ہے نا؟ لوکی پھوڑاں تے رہندے نیں، ٹھیک ہے؟ تسی اپنا اک جیہڑا نا حساب لاؤ۔ زندگی چار دناں دی زندگی ہے، اج دوسری گل اے، چھڈ، جیہڑے سکے سوہرے رشتے دار نیں، او پھوڑن تے ہن۔ میں تہانوں دسنا، نہ تسی بچیاں دی گل تے لگے کرو، نہ کسے وڈے دی گل تے لگے کرو، ٹھیک ہے نا؟ بلکہ اوندی انویسٹیگیشن کیتی کرو کہ واقعی ایسی گل ہوئی ہے تے مڑ اوندے نال گل کرو۔ اچھا، ہن سارے بیٹھے آں۔ ہاں۔ گل سن لو میری ہن تسی، ٹھیک ہے؟ اپنے دے وچ اپنا وڈا نہیں۔ ہاں۔ اوندا حق بندا سی ایتھے نال۔ ابو آیا ہی نہیں۔ اوندا حق مینوں تاں پتہ ہی نہیں ہے، میں تاں اوتھے مینوں آسما آکھیا بھئی اوراں اک واری، میں کہیا آئی تاں بھائی میں تاں کلا بیٹھا۔ میرے توں پہلے تاں گھروں نکلیا ہویا۔ ابو تاں گیا، آ گیا مینوں شاید۔ اوتھے تسی چلو گھر۔ ہن چپ کرو، بریک لاؤ۔ اوتھے میں ہونا۔ بریک لاؤ، میں تہانوں دسنا۔ اسی ہن آ گئے نا، ٹھیک ہے نا؟ ہن تساں ایہہ گل اجے نہیں دسنی۔ میں اوتھے جا کے لائن سدھی کر کے آئے۔ ہاں جی، گھر ہے۔ میں اوتھے جا کے کہنا بھئی ساڈی صلح آپس وچ کرو۔ تسی جا کے انہاں نوں نہیں، نہیں، اسی تاں آئے سی دکان والے کول، اتھوں تاں اسی دکان والے کول آئے۔ عائشہ لے کے آئی ہے۔ نہیں جی۔ عائشہ نہیں، میں ایتھے کیہڑی وجہ توں آ کے پہلے بیٹھا؟ ماسٹراں میسج کیتا۔ ہاں جی۔ ماسٹر نے میسج کیتا ہے کہ ایندے وچ ویکھ لے، میسج اجے وی لکھیا کھلوتا ہے۔ میرے شاگرد مینوں سبق صبح دتا، پتہ نہیں یاد ہے سکنے، میں یاد ہی دیوا لواں ایتھے کول بلا کے۔ میں صرف ہن اتنا لکھیا بھئی آ جا، بس۔ اوہ اوتھے آئے نیں، اتھوں فیر تساں لے کے، میں اس ٹائم اوہدے لگا ودا ساں۔ مینوں آہے بھئی کتے اوتھے کھڑے ہون، باہر گھنٹہ کھڑے رہن، رو رو کے کر کے مڑ کے پچھے وڑ جاون۔ ہیں؟ منٹ چ روون آوندا اینوں تاں۔ ہن سارے جھگڑے جیہڑے ہو گئے نیں، سمیرا عطا، اوندے واسطے میں تہاڈے کول سوری۔ کھلو جا ہن۔ ٹھیک ہو گیا؟ چلا۔ میں سوری منگدی۔